حضراتی واجب الاحترام معزز سامعین اکرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جس طرح جمعہ رات والے دن ساڈا سبق سی کہ اللہ تعالی بدیاں نوں نیکیاں دے اندر تبدیل فرما دیندے نے۔ جدوں بندہ سچی توبہ کردا ہے تے او دے جڑے گناہ نے نا اللہ انہاں نوں نیکیاں وچ تبدیل کر دیندے نے۔ پھر اساں حدیث پاک بھی پڑھی مسلم شریف دی کہ بندے کولوں اللہ پوچھدے نے کہ تیرے فلاں فلاں چھوٹے چھوٹے گناہ سن، تو بندہ شرمسار ہوندا ہے، پریشان ہوندا ہے، تے وڈے گناہاں تو جڑا ہے نا بچن دی کوشش کردا ہے کہ وڈے گناہ نہ ہی کھلن۔ تے جدوں اللہ فرماندے نے نا کہ یہ سارے جن گناہ نے انہاں نوں نیکیاں چ تبدیل کر دو، پھر وہ دل کردا ہے کہ ہن میں اللہ نوں دساں کہ مالکا میں تے وڈے وڈے بھی گناہ کیتے سن۔ وہ پہلا ڈردا سی کہ پتہ نہیں کی ہونا ہے، تے جدوں انہوں پتہ لگ گیا کہ اے تے نیکیاں ملدیاں پیاں نے گناہاں دے بدلے وچ، پھر وہ عرض کرے گا مالکا میں تے فلاں فلاں بھی گناہ کیتا کہ میرا وہ بھی بخش کیتے تے وہ دی بھی مینوں نیکی مل جاوے۔ اور فرمایا کہ علامہ ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ اس دی وجہ بیان کردیاں بڑا خوب لکھیا کہ جدو اللہ تعالیٰ دے بندیاں کولوں کوئی سرزد غلطی ہو جاندی ہے تے پھر وہ لوگاں چان کے نہیں کہندے کہ اسی وہ فلاں گناہ کیتا جے۔ فرمایا پھر وہ شرم دے نال پانی پانی ہو جاندے نے، اپنے آپ نوں از حد حقیر سمجھن لگ پیندے نے، بڑی عاجزی دے نال التجا کردے نے، خوف خدا انہاں دے دل وچ ہوندا ہے، عرض کردے نے اے مالکا اسی مغفرت دے طلبگار ہاں، اسی تیرے کولوں مغفرت چاہنے ہاں، ساڈے کولوں غلطی ہو گئی ہے، کمی ہو گئی ہے، تو رحمت دے نال درگزر فرما۔ اور فرمایا اگر انہاں نے اے گناہ نہ کیتا ہوئے تے دل دے اندر انہاں دے سوز و گداز اور مالک دی محبت کیویں پیدا ہوندی، انہاں کولے کمی ہوئی، گناہ ہویا تے پھر انہاں نے اللہ دی بارگاہ چ گڑ گڑانا شروع کیتا۔ حضور سلطان العارفین فرماندے نے نا انہاں دے شعر دا ایک مصرع ہے کہ میں اندر ایڈے گناہ نہ ہوندے تے تو کس نوں بخشیندا ہو۔ انسان ایک ایسا کردار ادا کردا ہے زندگی دے اندر کہ اپنے مالک دی رضا دے اندر نیکی کردا ہے، پھر شیطان اس بندے نوں بہکان دی کوشش کردا ہے۔ اور یہ بات ہمیشہ یاد رکھنی ہے، جدو تسی اچھا کام کرو گے تے تواڈے متعلق شیطان اچھی سوچ پیدا ہون دے گا نہیں۔ جدو تسی نیکی دا عمل کرو گے تے شیطان دی کوشش ہوئے گی کہ کسی نہ کسی طریقے اس بندے نوں ورگ لا کے جڑا نا میں اس نیکی تو دور کر دیواں۔ تسی مسلسل اگر اللہ اور اس دے رسول دا ذکر کرو گے تے شیطان نوں یہ گل چنگی نہیں لگنی۔ مثنوی شریف وچ ایک حکایت نقل کردے نے مولانا روم رحمت اللہ علیہ، آپ فرماندے نے کہ ایک بندہ سی تے وہ روزانہ با جماعت نماز پڑھنی، تے ایک دن ہویا اسی طرح کہ وہ نماز جماعت جڑی ہے نا چھٹ گئی۔ بندہ بڑا رویا، بڑا گڑ گڑایا، بڑی آہوزاری کیتی۔ وہ جدو بڑی آہوزاری کیتی اللہ تعالیٰ دی ذات نے انہوں جماعت نالوں بھی 2-4 گنا اجر زیادہ عطا کر دیتا۔ جدو اجر زیادہ مل گیا، اگلا دن ہویا، پھر فجر دا وقت ہویا تو بوا کھڑا گیا، انہاں کہ جناب اٹھ کے تے نماز ادا کر لو۔ انہاں کہا تو ایڈا مہربان میرے تے کیویں ہویا ہے، تے کون ہے؟ اگوں بول کے دسدا جناب میں شیطان ہاں، کل تسی لیٹ نماز پڑھی سی تے بڑا آہوزاری کیتی سی تے بڑا روئے سو تے کل تانوں ثواب بہتا ملیا سی تے میں نہیں چاہتا اج بھی بہتا ملے، تسی جنہ ہے انہیں لے لو۔ یعنی کہ انہوں نے اشارہ یہ دیتا ہے شیطان تے نہیں نہ چاہتا کہ تسی نیکی کرو، انہیں تے ہی کرنا ہے کہ تسی نیکی تو باز آ جاؤ، نیکی وال نہیں تساں جانا، نیکی تو رک جاؤ۔ آخری ایتاں نے سورۃ الفرقان یا فرمایا وَمَن تَابَ وَعَمِلَ صالحا فإنہ یتوب الی اللہ متابا، جن نے توبہ کیتی
اور نیک کام کیتا، اس نے رجوع کی اللہ دی طرف، اور جس تو رجوع دا حق ہے۔ والذین لا یشہدون الزور واذا مروا باللغو مروا کراما، اے جڑے لوگ جھوٹیاں گواہیاں دیندے نے نا، انہاں دے متعلق آئے تھے، فرمایا جو جھوٹی گواہی نہیں دیندے اور جدو گزرتے نے کسی لغو چیز دے کولوں تے بڑے باوقار ہو کے گزر جاتے ہیں۔ یا شہادون دے دو معنی کیتے گئے، ایک حاضر ہونا اور دوسرا گواہی دینا۔ پہلا معنی اگر اس آیت دا مطلب لیا جائے حاضر ہونا، تو دا مطلب ہے کہ کسی باطل سرگرمی دے اندر وہ شریک نہیں ہوندے، ایسیاں محفلاں جنہ تے لغو کام ہوندے نے، جنہ دے اندر شیطان دی پیروکاری ہوندی ہے، فرمایا ایسے اجتماعات دے اندر، ایسے غلط نظریات دے اندر جو محافل نے انہاں چ جا کے وہ لوگ نہیں بیٹھ دے جو لوگ حق پسند اور مالک دی رضا والے نے، جو اللہ نو راضی کرنا چاہتے ہیں۔ اور دوسرا معنی جڑا سی گواہی دینا، اور اس آیت دا اگر بھی مفہوم لیا جائے جھوٹی گواہی، تے فرمایا کہ جدوں بندہ اپنے مالک نو راضی کرنا چاہتا ہے تو پھر وہ جھوٹی گواہی بھی دینا نہیں۔ اور فرمایا یعنی اللہ تعالیٰ دے بندیاں دا شیوا ہی نہیں کہ وہ پہلا باطل اور نفاق دے ہنگامی رائے رونقاں دے اندر جناب اپنا جا کے بیٹھن، اس تو بعد پھر جدو جھوٹی گواہی دی گل آوے تے دے دین۔ فرمایا انج نہیں ہو سکتا۔ صحیح بخاری شریف دی حدیث پاک ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس طرح ٹیک لگا کے جلوہ فرما سن، تے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں تانوں خبر نہ دواں کہ سب تو وڈے گناہ کیڑے کیڑے نے، سب تو وڈا گناہ کیڑا کیڑا ہے، میں تانوں اس گل دی خبر نہ داں؟ تے صحابہ کرام عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ضرور خبر دیو، سانو پتہ چل جاوے کہ وڈا گناہ کیڑا کیڑا ہے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الشرک باللہ، سب تو وڈا گناہ ہے کہ تسی رب دے نال کسی نو شریک ٹھہراؤ۔ سب تو بڑا گناہ کی ہے کہ رب دے نال کسی نو شریک ٹھہرانا۔ اور فرمایا وعقوق الوالدین کان متقیٰ، تے فرمایا کہ دوسرے نمبر تے ماں باپ دی نافرمانی کرنا، والدین دی نافرمانی کرنا۔ اور اگے فرمایا فجالس فقال الا وقول الزور، سرکار اس طرح ٹیک لگا کے بیٹھے سن، نبی پاک صلی اللہ علیہ وسلم اس طرح سیدھے ہو کے بیٹھ گئے، ٹیک تو سیدھے ہو کے جدو بیٹھے ٹیک چھوڑ دیتی، فما زال یکری روحا حتی قلنا لیتہا ساکتا۔ صحابہ کرام علیہم رضوان اجمعین فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس الفاظ نو بار بار دہرایا۔ پہلا گناہ فرمایا رب نہ کسی نے شریک ٹھہرانا، دوسرا گناہ والدین دی نافرمانی کرنا، تے تیسرا گناہ فرمایا جھوٹی گواہی دینا۔ دوسری دفعہ نہیں، بار بار اس گل نو کیتا کہ جھوٹی گواہی دینا سب تو بڑا گناہ ہے، جھوٹی گواہی دینا بہت بڑا گناہ ہے، بار بار ان الفاظ نو دہرایا۔ اور اس لیے حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ دے دور اقدس دے اندر اگر کوئی بندہ جھوٹی گواہی دیندا سی تے انہوں 40 کوڑے مارے جاندے سن۔ کنے کوڑے؟ 40 کوڑے مارے جاندے سن۔ او دا منہ کالا کر کے، او دا سر من کے تے انہوں بازار دے اندر چکر لگایا جاندا سی کہ تاکہ پتہ چل جے لوگاں نوں کہ جھوٹی گواہی دین والا بندہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور فرمایا کہ اس وجہ کر کے جڑے باوقار لوگ ہون، جڑے اللہ تعالیٰ نو رضا دے اندر رہندے ہون، انہاں دا شیوا اے نہیں، مسلمان مومن ایمان والے دا شیوا اے نہیں کہ جھوٹی گواہی دے یا ایسا عمل کرے کہ جدے نال شیطان تے خوش ہو جاوے مگر رحمان راضی نہ ہوئے۔ مومن بندیاں دی یہ نشانی نہیں۔ اے سدا دنیا دا میلہ چلدا نہیں رہنا، اے سدا دنیا دے رنگ رنگینیاں نہیں رہنیاں۔ تسی ویکھو جڑے عدالتاں کچہریاں دے اندر، چوکاں دے اندر، گلیاں دے اندر، پنچایتاں دے اندر جھوٹیاں گواہیاں دے دیندے نے، سدا زندہ وہ بھی نہیں رہندے، تے جنہ دے متعلق دیندے نے سدا زندہ وہ بھی نہیں رہندے۔
ਟੁਰ ਦੁਨੀਆ ਤੋਂ ਉਹਨਾਂ ਵੀ ਜਾਣਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਮੁਤਲਕ ਗਵਾਹੀ ਦਿੱਤੀ ਹੈ, ਤੇ ਟੁਰ ਉਹਨਾਂ ਵੀ ਜਾਣਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਗਵਾਹੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ। ਤੇ ਫਰਮਾਇਆ ਫਰਕ ਇਹ ਹੋਵੇਗਾ کہ جدو دنیا تو جان گے ایس جہان وچ تے سرخرو ہو سکتے ہیں، مگر اگلے جہان وچ بچت آنی اتھے تے مالکاں نے پوچھنا ہی پوچھنا، دس ہاں اے گناہ کیتا سی تے کیوں کیتا سیگا۔ اس وجہ تو دعا کریا کرو اللہ سانو انہاں گناہاں تو بچا کے رکھے، ساڈے دامن نو اے غلاظت تو بچا کے اپنی منزل مقصود تک پہنچن دی توفیق عطا فرمائے، اور کریم مالک کرم فرما کے سانو آخرت دی تیاری دی توفیق عطا فرمائے۔ آمین بجاہ بالنبی الامین، صلاۃ و